بار کڑیا ترکش اندر پا لینا. آخر میں اگے چلا گیا. ابو سفیان اگ سیک کے تھوڑی جی گرمی لے کے آیا. سارے اعلان کردہ کٹھے ہو جاؤ. کلیم من الشیطان الرجیم قل اطیعوا اللہ والرسول. اے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم تسی فرما دیو اللہ دا کہنا منو اور اس دے رسول علیہ السلام دا کہنا منو. وقال النبی صلی اللہ علیہ وسلم اوتیت القرآن ومثلہ معہ. مینو اللہ پاک نے قرآن پاک دیتا ہے اور قرآن جیسی قرآن دے نال ایک اور بھی مثل عطا فرمائی ہے، یعنی حدیث مصطفیٰ. معزز سامعین حضرات، جامعہ ابوالقاسم الہ آباد دی سالانہ تقریب بخاری جتھے تسی سارے قرآن پاک اور حدیث مصطفیٰ دی دل اندر محبت پیار لے کے مغرب تو ہن تک بیٹھے ہو. رب العالمین تواڈے ساریاں دی محبت اپنی بارگاہ قبول فرمائے. پیارے دوستو، درس بخاری ایک ترتیب جڑی مدارس دے اندر علم پڑھان دی، حدیث پڑھان دی دیر تو چلدی آ رہی ہے. آغاز اندر کچھ احادیث دے مجموعے جیسا کہ نخبۃ الاحادیث، بلوغ المرام، مشکات المصابی، یہ پڑھائے جاندے نے اور نال یہ بھی اپنے اللہ دا شکریہ ادا کرو. بالخصوص اہل السنہ یعنی اہل الحدیث تواڈے تو علاوہ جڑے دوسرے مسالک دے مدارس نے انہیں اندر 7 سال فنون، فقہ، اصول، منطق، فلسفہ وغیرہ پڑھائے جاندے نے. آخری سال حدیث پاک پڑھائی نہیں جاندی، صرف دورہ کرایا جاندہ ہے. اس عادت اہل حدیث نو اللہ نے بخشی ہے. پہلی کلاس تو ہی، اول کلاس تو ہی جتھے فنون دیاں کتاباں، صرف دی کتب، نحو دا علم، ایدے نال حدیث پاک اور ترجمہ قرآن بھی پڑھایا جاندہ ہے تاکہ پہلی کلاس تو ہی طالب علم دا حدیث نال شغف اور محبت پیدا ہوئے. پیارے دوستو، حدیث قرآن حکیم نے ایک مقام تے بیان کیتا ہے. فرمایا وَأَنزَلْنَا إِلَيْكَ الذِّكْرَ لِتُبَيِّنَ لِلنَّاسِ مَا نُزِّلَ إِلَيْهِمْ. سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم، اساں اے قرآن تواڈے ول نازل فرمایا ایدیاں وضاحتاں، ایدے تے عمل کرن دے طریقے لوکاں نو تساں سمجھانے نے. حضرات ان قرآن پاک دی اس اے سورہ النحل 14ویں پارے دیا تو ثابت ہویا قرآن رہنما کتاب ہے. قرآن
پاک تو بغیر سانو دنیا تے آخرت دی رہنمائی نہیں مل سکتی قرآن رہنما کتاب ہے لیکن قرآن پاک دی سمجھ حدیث پاک تو بغیر آئی نہیں سکتی جے حدیث پاک نہیں نہ پڑھنی نہیں سننی قرآن پاک دے احکام دی سمجھ نہیں آئے گی سنیے نبی پاک علیہ السلام تے قرآن آیا رمضان دیاں ایتائیاں نے رمضان دی ساری دے کھانے دے بارے حکم آ گیا کلوا واشربوا حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود لوگو ساری دا کھانا کھاؤ ساری دے ٹائم پانی پیو انی دیر تک جب تک سیاہ سفید تاگیاں دا فرق نہ واضح ہو جائے اور صحابہ اکرام دی زبان عربی ہے توجہ کرے آجے صحابہ دی زبان عربی ہے قرآن عربی میں نازل ہو گیا ترجمہ کرن دیو نانو ضرورت نہیں لیکن حدیث نہیں پڑھی کلے قرآن دا حکم آیا صحابہ دی زبان عربی ہے پھر بھی قرآن دے حکم دی سمجھ آئی نہیں صحابہ نے کئیاں نے سفید ڈوریاں تاگے کئیاں نے سفید تے کالے ڈوریاں تاگے کئیاں نے اپنے پیرانل بن لے کئیاں نے اپنے سرانے تکیے تھلے رکھ لے اللہ اکبر تاکہ اسی انہوں ویخ دے رہیے ان ساری دا ڈیم ہویا کھانا کھاندے نے پانی پیندے نے نال پیران وال چاتی ماری جاندے نے اس ویلے بجلی دیاں روشنیاں نہیں چراغاں دیاں معمولی روشنیاں نے آخر کر ایدہ فرق واضح نہیں ہو رہا کہ کالا کدھر ہے اور چٹا کدھر ہے واضح فرق چاہیدہ سی واضح آخر کر دن چڑھ دے تک کھاندے رہے دن چڑھ دے تک کھاندے پیندے رہے نبی پاک دی خدمت پاک دے وے چادر ہوئے بیٹا ایسے نہیں اٹھ کے ببو اللہ تو برکت دے جوانی ہڈانیاں نصیب کرے مجلس دے بیٹا آداب ہوں دے آپس میں گلہ نہ کرو دیکھو تسی قیمتی ٹائم لے کے آئے ہو وہ بھی تے جوان نے بریاں مجلساں چ بیٹھے ہو تسی قرآن دی اسی مجلس بیٹھے ہو تے شیطان دا کتے دا نہ لگ جائے تو انہوں اپنے گلاں دے تیانے لا دے گل دی سمجھ نہ آئے توجہ میرے ول کرے آجے سب دانا اللہ قبول فرمائے حضرات ذرا ہن بات تے توجہ فرما دے جایا جے بات تے غور کر دے جایا جے عرض کر دیتا صحابہ دی زبان بھی عربی ہے تے قرآن بھی عربی ہے نہیں سمجھ آئی انہاں نے انہاں دھاگیاں تو مراد ڈوریاں تے شیبے سمجھ لینے میرے پیغمبر دی خدمت دے اندر آئے آپ فرماندے نے من الفجر انہاں تو مراد جڑی فجر دی سفیدی ہے رات دی تاریکی تے فجر دی سفیدی ہے میرے دوستو تے ویرو جنی در نبی پاک دی حدیث سنی نہیں قرآن پاک دی سمجھ آئی آواز نہیں آئی ایدہ مطلب ہے قرآن پاک جڑا ساڑی رہنما کتاب ہے اس کتاب نہ پڑھنا ساڑے تے فرض ضروری ہے ایدے تو بغیر سانو دین دنیا دی رہنمائی نہیں مل سکتی ہے اور قرآن پاک نو سمجھن دے واسطے حدیث پاک دا پڑھنا ضروری ہے حدیث پاک پڑھن واسطے مدرسیاں دا بنانا آواز نہیں آئی مدرسیاں دا بنانا ضروری ہے آئیے ذرا توجہ فرما دے جایا جے جیڑا بندہ اللہ دا کہنا مننے گا جیڑا بندہ نبی پاک دا کہنا مننے گا رب العالمین انہوں برکت دے وے گا کیوں قرآن بھی اللہ دی وحی ہے حدیث بھی اللہ دی وحی ہے قرآن بھی اللہ دی وحی ہے حدیث بھی اللہ دی وحی ہے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وحی رب العالمین فرما دے نے میرا پیغمبر اپنی مرضی نہ دین دے اندر نہیں بولدا او دو بولدا جدو میرا اللہ بولاندا ہے حضرات ان بات توجہ فرما دے جایا جے میرے پیغمبر دی حدیث اللہ دی وحی ہے حدیث قولی ہوئے حدیث فعلی ہوئے حدیث تقریری ہوئے حدیث بھی اللہ دی وحی ہے اس واسطے جڑی اللہ دی وحی تے چلے گا جڑا اللہ دی وحی تے عمل کرے گا
اللہ نو دنیا دی اندر بھی بہاراں نصیب کرے گا، قیامت نو بہاراں نصیب کرے گا۔ ایدیاں میں چند مثالاں تواڈے سامنے پیش کر دینا۔ مثلاً نبی پاک دی حدیث ہے سنن ترمذی دی، نبی پاک علیہ السلام فرماندے نے اللہم بارک لے امتی فی بکورہا، اللہ اکبر اللہ اکبر۔ ذرا حدیث پاک نو سنیا جے، دھیان کریا جے، میں نو اپنا پرانا دور یاد آن دے ہے۔ اج تک جرت نہیں ہوئی کسی عالم دے اگوں مائک پھڑن، اج تک جرت نہیں ہوئی۔ انتظامیہ دے حکم دا منتظر منشا قادری صاحب اسے پڑھن دے ہیں ناتا جدو دا آیا، ٹھیک ہے بیٹھا، جلسے والے دی ترتیب ہے، چلو بہرحال اللہ ہر ایک نو سمجھ عطا فرمائے۔ اللہ اکبر اللہ اکبر۔ آپ ہی سوچ لیا جے کیا ایک کم باادب ہے، اگلا جمعہ میں نہیں بول دا، میں نے پتا جدو میں ہوتے نے کھیڑے کرنا پھر میری شامت ہوں دی ہے۔ اللہ اکبر۔ حاضران ذرا ہن بات توجہ فرما دے رہا جے، عرض کر لگا نبی پاک علیہ السلام نے دعا کر دی تھی، اللہم بارک لے امتی فی بکورہا، اللہ میری امت دے واسطے صبح دے ٹائم اندر برکت رکھ دے۔ اللہ میری امت دے واسطے صبح دے ٹائم دے اندر برکت رکھ دے، صبح دے ٹائم دے اندر برکت رکھ دے۔ نبی پاک علیہ السلام نے یہ بیان فرما دیتا ہے، حضرت صخر غامدی رضی اللہ تعالیٰ عنہ یہ تاجر سن، انہاں نے حدیث میرے پیغمبر دی سنی، ہن حدیث تے عمل کرنا شروع کر دیتا۔ جو ہی حدیث تے عمل کرو گے اللہ برکتاں دے خزانیاں دے منہ کھول دے گا۔ نبی پاک علیہ السلام دی حدیث تے عمل کر دیا ہویا، حضرت صخر غامدی نے اپنے ملازمہ نو آرڈر دے دیتا کہ جدوں بھی تساں کو تجارتی مال لے کے جانا ہے، صبح دے ٹائم چلنا ہے، جدوں اگلی منڈی اندر مال فروخت ہو گیا ہے ہن اوتھوں دا مال لے کے واپس آنا ہے، بھاویں تسی رات نو ویلے ہو گئے ہو، رات نو نہیں ٹرنا بلکہ تساں چلنا تے صبح دے ٹائم نو چلنا ہے۔ انہاں نے صبح دے ٹائم نو اپنا لے آئے، حضرت صخر نو اللہ نے اینی برکت تجارت اندر دیتی، نبی پاک دی حدیث تے عمل کرم دی وجہ تو رب العالمین نے اینی برکت عطا فرمائی ہے، اینی برکت عطا فرمائی ہے کہ حضرت صخر غامدی دے جننے بھی کمرے نے سارے مال دے نال ایک وقت تو بعد پرے گئے نے، اللہ نے برکتاں دے دروازے ہی کھول دیتے نے۔ اج بھی ازما کے ویکھ لو، تسی کوئی نبی پاک دی حدیث سن لو نا بھئی نبی پاک دا حکم ہے تے نبی پاک دا حکم سمجھ کے ہوتے عمل کرو۔ مثلا ایک بندہ داڑھی مناندا ہے، نبی پاک دا حکم من کے تے داڑھی رکھ لوے سنت دے مطابق، چند مہینے گزرن گے اپنے حالات ویکھ لوے، جسمانی بھی روحانی بھی اور معاشی بھی، دیکھنا اللہ دے اندر کنیاں خیراں دے دے گا۔ ات میں ایک مثال دیتی ہے نا، آئیے ذرا ایک اور مثال میں تواڈے سامنے پیش کر دیواں۔ حضرت میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا پیارا پروانہ حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دا بیان سنیا جے، بات توجہ کریا جے۔ حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جنگ خندق دے موقع تے قریش مکہ بڑی تیاری کر کے آئے۔ اللہ اکبر۔ سلمان فارسی رضی اللہ عنہ چونکہ فارس دے سن جڑا شروع تو جنگ جو علاقہ آ رہا ہے،
نبی پاک نے صحابہ دے نال مشاورت کیتی ہے، حضرت سلمان نے خندق کھودن دی مشورہ دے دیتا ہے، میرے پیغمبر تے صحابہ نے مل کے ادھر خندق کھود دیتی ہے جدھر دشمن نے آنا ہے، خندق وے ڈونگا ٹویا، چوڑا تے ڈونگا ٹویا تاکہ دشمن آئے گا سیدھا مدینے داخل نہیں ہوئے گا، بلکہ پہلے گڑے وے اترے گا، پھر اگے چلے گا، پھر اتے چڑھے گا، پھر مدینے آئے گا۔ انہی دے رسی اگے ساڑھے اگے جڑے تیر انداز نے جنہ دا تیران دا نشان ہے اگے کھلوتے ہونگے، تیر مار مار کے پھنی آنگے، یہ ترکیب آگی سامنے، خندق کھود دیتی جان دیئے۔ ابو سفیان جڑا سردار ہے، شپا سلار ہے اپنے لشکر دا، لشکر لے کے آگی ہے تے آکے ہن اس خندق تو بعد ڈیرے لا لیندے نے۔ رب العالمین دی مدد آ گئی کہ سرد ہوا چلی، ٹھنڈی ہوا، ہوا بھی تیز جیڑی ریت نو اڑائے، ہوا رشی مسلمانہ والو، مسلمان سن مدینے والی سائڈ تے، ادھروں ہوا جائے، ایک تے ٹھنڈ لگے، دوجی مٹی اڑ اڑ کے اس لشکر کفر دے لشکر تے پوے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے تواڈے چوں کیڑا بندہ ہے، تواڈے چوں کیڑا بندہ ہے جڑا کافراں دی مخبری کر کے آئے، کافراں دی جاسوسی کر کے آئے، کافراں دی جاسوسی کر کے آئے۔ اگر کفر اسلام دی بات آوے، حق تے باطل دی بات آوے تے جاسوسی کرنا ثواب سنت ہے، لیکن جے کفر اسلام دی جنگ نہیں، حق و باطل دی جنگ نہیں، اگر ذاتی لڑائیاں نے پھر جاسوسی کرنی گناہ ہے۔ وَلَا تَجَسَّسُوا، پھر جڑا جاسوسی کرے گا نا، میرا تو اڈا اختلاف ہو گیا ہے، فلانے دا اختلاف ہو گیا ہے، ہن دوجیاں دے گھراں دیاں کندھاں نال کن لا لا کے سننا کی گلاں کر رہے ہیں، یہ جاسوسی جڑا کردا ہے۔ نبی پاک فرماندے نے قیامت دے دن او دے کناں دے اندر شیشہ، اجنو سی پنجابی سکہ کہنے ہیں وزنی، فرمایا پگھلا کے نا جہنم دی آگ اندر او دے کناں وے ڈالیا جائے گا۔ اے ساڑھے کئیاں نو عادت ہے اے ہونیاں گلاں پچا کے لڑائیاں نو ودانا۔ اللہ اکبر، ہاں حق و باطل دا مارک ہے، جاسوسی کرنا اجر ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے جڑا جڑا انہاں دی جاسوسی کر کے آئے، اللہ رب العالمین انہوں قیامت نو میرا ساتھی بنائے گا۔ حضرت حذیفہ بن یمان فرماندے نے کہ سردی اینی شدت دیئے کسے دا حوصلہ ہی نہیں پیندا کہ کوئی بندہ جا کے جاسوسی کر کے تے آ جائے۔ آخر سارے پریشان نے، آخر کر نبی پاک صلی اللہ علیہ وسلم اور میرے پیغمبر اسلام دا پروانہ نبی پاک نے حذیفہ دا نام لیا۔ آپ فرماندے نے حذیفہ جی آقا سونیا، فرمایا حذیفہ جاؤ جا کے انہاں دی جاسوسی کر کے آؤ، جاؤ جا کے انہاں دی جاسوسی کر کے آؤ۔ حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اگر کوئی بندہ اس دن مینوں اے کہندا دنیا دے اندر جنہ سامان ہے میں سارا تینوں دے دینا وا، اس طرح کر جا کے جاسوسی کر کے آ، میں کدی نہ جاندہ کیونکہ سردی اینی شدت دی سی، سردی اینی شدت دی سی، میں کدی نہ جاندہ۔ لیکن جدو میرے آقا نے نام لے کے میں نام زد کر دیتا ہے، میں کیا ہن پاویں سردی لگے یا گرمی لگے، ہن میرے پیغمبر دا حکم آ گیا ہے سمعنا وَأَطَعْنَا، ہن نبی پاک دا آرڈر آ گیا ہے، ہن میں مننا میں سن بھی لیا تے من بھی لیا۔ حضرت حذیفہ چل پیندے نے، آپ فرماندے نے آخر میں چل دیاں ایتھوں جدوں نکلنا وا، چل دیاں میں انہاں دے میں خندق دے وچوں تھلے اتر کے تے میں انہاں دے کافراں دے لشکر دے ولے جا رہا۔ آپ فرماندے نے جدوں میں کفار دے لشکر ول گیا وا، رستے دے اندر ابو سفیان جیڑا اگ بال کی اپنی کمر پہ سیکدا ہے، فرماندے نے میرے دل کیتا ابو
ابو سفیان ہی نہ ساریاں دا وڈا سردار ہے، میری رینج وچ آ گیا ہے، میں اپنی تیر کلیا ترکش دے وچوں کمان وچ پایا، میں سیدھا مارن لگا، مینوں نبی پاک دی حدیث یاد آ گئی۔ نبی پاک نے فرمایا سی اے حذیفہ تو چلا ہے، ویکھی کتے اگ دی لڑائی دی اگ نو پڑکان والا کام نہ کری، تے فرماندے نے میں نبی پاک دی اطاعت فوراً کر لینا، میں جلدی نہ تیر کمان چو باہر کڈیا، ترکش اندر پا لینا، آخر میں اگے چلا گیا۔ ابو سفیان اگ سیک کے تھوڑی جی گرمی لے کے آیا، سارے اعلان کردہ کٹھے ہو جاؤ، کٹھے ہو جاندے نے، کہندہ اس طرح اپنے سجے کھبے میں کھو کوئی جاسوس نہ آیا ہوئے۔ حضرت حذیفہ فرماندے نے میں انی تیزی تو کم لیا، انہاں چو کسی نے میں بولن دا موقع ہی نہیں دیتا۔ میں کہا تو کون ہے؟ او بھائی تو کون ہے؟ تو کون ہے؟ میں ایڈی تیزی نہ پوچھدا گیا کہ کسی نو موقع ہی نہیں ملیا تو کون ہے؟ اللہ اکبر۔ یہ جڑی پھرتی ہے نا، پھرتی تیزی، یہ تسی بھی رکھے اپنے ذہنہ چ رکھیا کرو، جدوں کہ کو باطل دا مارکا ہوئے نا اتھے دی ضرورت پیش آندی ہے۔ اللہ اکبر۔ آخر کر حضرت حذیفہ فرماندے نے انہاں دا سارا پروگرام میں ریکارڈ کر کے واپس ٹر پینا، جدوں واپس میں آ گیا نبی پاک دی خدمت دے اندر، فرماندے نے سردی تے بڑی شدت دی سی، لیکن مینوں اللہ ذوالجلال دی قسم ہے نبی پاک دے کولوں ودیا ہو کے اتھے رہ کے واپس آن تک انج لگدا سی نبی پاک دا کہنا منن دی وجہ تو، حضرت دی حدیث تے عمل کرن دی وجہ تو اللہ نے اینی برکت دیتی، انج لگدا سی جویں میں جانیاں آندیاں عام میدان وچ نہیں چل رہا، کسے حمام دے اندر چل رہا ہاں، سردی دا نام و نشان ہی نہیں رہا۔ اللہ اکبر۔ عرض کر دیتا ہے اللہ دے قرآن تے عمل کرو گے تے اللہ برکتاں دے وے گا، حدیث پاک تے عمل کرو گے تے اللہ پھر بھی برکتاں دے وے گا۔ حدیث بھی اللہ دی وحی ہے، قرآن بھی اللہ دی وحی ہے، اسے واسطے میں عرض کر دیتا ہے مومنہ تو کر نبی دی اطاعت، نبی دی اطاعت وچ ہونی نجات، حمدہ تے سناما اس اللہ نو سنائیاں نے، اسمان تے زمین جس مخلوقاں بنائیاں نے، سورج چاند تارے کیتے دن اتے رات، مومنہ تو کر نبی دی اطاعت، نبی دی اطاعت وچ ہونی نجات، مومنہ تو کر نبی دی اطاعت، ہر دم درود سونے نبی تے پچامنا، جس دی شفاعت پارو ویرا جنت جامنا، ہر دم درود سونے نبی تے پچامنا، جس دی شفاعت پارو ویرا جنت جامنا، اللہ بدو سونے نبی جی دی ذات، مومنہ تو کر نبی دی اطاعت، نبی دی اطاعت وچ ہونی نجات، مومنہ تو کر نبی دی اطاعت، آتی اللہ والرسول تے جے عمل کماوے گا، آتی اللہ والرسول تے جے عمل کماوے گا، جنت دیاں نعمتاں تو رج رج کھاوے گا، آتی اللہ والرسول تے جے عمل کماوے گا، جنت دیاں نعمتاں تو رج رج کھاوے گا، جنت وچ ملے سونے نبی جی دا ساتھ، جنت وچ ملے سونے نبی جی دا ساتھ، مومنہ تو کر نبی دی اطاعت، نبی دی اطاعت وچ ہونی نجات، مومنہ تو کر نبی دی اطاعت، دنیا تے کرے جے تو نبی دی غلامیاں، جنت دیاں حوراں تینوں دیون سلامیاں، دنیا اتے جے تو کرے نبی دی غلامیاں، جنت دیاں حوراں تینوں دیون غلامیاں، جنت دیاں حوراں تینوں دیون سلامیاں، اے ہو تیری کامیابی، اے ہو تیری کامیابی،
ایہو تیری کامیابی ایہو ہی نجات مومنہ تو کر نبی دی اطاعت نبی دی اطاعت وچ ہونیا نجات مومنہ تو کر نبی دی اطاعت حضرات عرض کر رہے ہیں فرمایا کل اطیعوا اللہ والرسول سونے پیغمبر جی تسی انہاں لوکاں نو کہہ دیو اللہ دا کہنا منو او دے سونے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا کہنا منو آئیے جو میں بات عرض کر رہا سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی حدیث تے عمل کرم دی وڑا تو میری تے تواڈی سوچ تو بھی زیادہ اللہ برکتاں تا کر دے گا حضرت نعمان بن مقرن رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے اے بنو مزینہ قبیلے دے بندے نے فرمان دینے اسی 400 بندے دا وفد آگے نبی پاک دی خدمت دے اندر آخر ایسا کلمہ پڑھ لیا مسلمان ہو جانے تے کلمہ پڑھن تو بعد ہم دین سکھن دے واسطے کچھ دن اتھے ٹائم پہ لانے کچھ دن لگ جاندے نے جدوں ساڈی واپسی دا موقع آیا کیونکہ ساڈا سفر بڑا لمبا ہے حضرت جی سانو اجازت دیو اسی واپس جا کے اپنی قوماں نو وعظ و نصیحت کریے دعوت و تبلیغ کریے اسی وعظ و نصیحت کریے دعوت و تبلیغ کریے انہاں نو اللہ تے رسول ول بلائیے نبی پاک علیہ السلام نے ساتھیاں نو کیا انہاں نو سادے راہ دے دیو انہاں نو سادے راہ دیو تے صحابہ کہندے نے سونیا جی میں اب دیکھو نا گندم ہے تے گندم ہونا پچھلا جڑا ذخیرہ ہے ختم ہون دے قریب آیا ہے گھراں اندر جڑیاں اپنے سالانہ راشن جمع کرنے یعنی اسی نا پنجابی کہنے 13واں مہینہ آ رہا اگلا 13واں مہینہ حضرات رہن باتے غور کریا جے گندم دی قلت آ جاندی ہے جڑے گھراں دے اندر ذخیرے کیتے ہوندے نے کھان واسطے مک جاندے نے ذخیرے کئیاں دے تھوڑے تھوڑے رہ جاندے نے صحابہ نے کیا سونیا گالے وے نمی فصل آن والی ہے پچھلیاں مک گئیاں نے نبی پاک علیہ السلام نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نو مخاطب کر کے فرمایا ہے اے عمر جی آقا فرمایا امتالک فزودہم عمر جاؤ جا کے انہاں نو سادے راہ دے دیو کھجوراں دے دیو کھان دے جان حضرت جیس میرے کولتے ہمیں تھوڑیاں کھجوراں رہ گئیاں نے ایک 400 بندہ ہے انہاں نو کفیت ایک ٹائم بھی نہیں کرن گیا میرے پیغمبر دوبارہ کہندے نے عمر امتالک جاؤ فزودہم انہاں نو سادے راہ دے دیو حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ فرمان دینے جدو نبی پاک علیہ السلام نے دوبارہ کیا میں انکار نہ کیتا میں نو سمجھ آ گئی کہ اللہ دی رحمت تے برکت آن والی ہے تاہی تے نبی پاک دوبارہ کہتا ہے باوجود میرا عذر آن دے میں انہاں نال لے کے چلا جانا اتے جڑا میرے گھر تو اتے چبارا ہے اتے ساڑے سال دا گلہ جمع ہوندا سی اتے میں ویکھیا تھوڑیاں کھجوراں نے میں کہہ لو جی آج میرے کو ساریاں کھجوراں حضرت نعمان فرماندے نے 400 بندہ ماں ساریاں دے کو تھیلے نے وڈے تھیلے نے جڑیاں سا رستے اندر کھاندیاں جانے فرماندے نے سارے واری تھیلے پر دے جاندے نے شب تو آخر تے میری واری آئی میں بھی تھیلا پر لیا نبی پاک حضرت عمر نے نبی پاک دی حدیث تے عمل کر کے چپ کر کے ٹر پے نے اللہ نے اینی برکت پائی ہے 400 بندے نے 400 تھیلے پر لینے جڑیاں کھجوراں ادھا تھیلا بھی نہیں شان 400 تھیلے پر لینے فرماندے نے اللہ دی قسم ہے مینوں اونا چوں ایک کھجور بھی کٹی ہوئی نظر آ نہیں رہی پیاریو جس طرح قرآن اللہ دی وحی ایدے تے عمل کرو گے دنیا تے برکتاں قیامت نو برکتاں حدیث بھی اللہ دی وحی ہے ایدے تے عمل کرو گے دنیا تے بھی برکتاں قیامت نو بھی اللہ برکتاں عطا فرمائے گا
حضرات ذرا حربات توجہ فرما دے جایا جے عرض کیتا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک دے اتے بھی عمل کیتیاں اللہ برکتاں بڑیاں دیندا ہے۔ حضرت جلیبیب رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے صحابی نے ہس مکھ تباشی انہاں دی جویں بعض بندیاں دا نا انداز ہی ہس مکھ ہوندا ہے۔ مولانا منظور صاحب شیر پنجاب وہ اس طرح جو ٹرے ہونا تو لوگ انہوں نے ویکھ کے مسکران لگ پیندے انہوں دا سٹائل ہے نا ایک تے گل بھی کر جان گے تے انداز اللہ اکبر۔ مولوی صاحب مرغی قربانی لگ جائے گی آہو دند پوٹ کے ویکھ لے جے دوندی ہوئی ہے لگ جائے گی چل سٹائل ہوندہ ہے نا کئیاں دا اللہ ماشاءاللہ اہلا مسہلا مرحبا۔ جناب پروفیسر علامہ ڈاکٹر عبدالرزاق ساجی صاحب حضرت مولانا محی الدین کنگن پوری حافظہ اللہ دی معیت تشریف لے آئے۔ میں انشاءاللہ اپنی بات کو کلوز کرنا چونکہ بڑے منطقی اللہ پاک نے انہوں انداز بخشے ہے مثالاں دے دے کے گل سمجھان دا انشاءاللہ انہوں دا مفصل بیان ہونا ہے۔ بس میں آخری باتاں کر کے گل مکان لگا۔ حضرت جلیبیب رضی اللہ تعالیٰ عنہ انہوں دا انداز بڑا ہس مکھڑا ہے۔ میرے پیغمبر دی مجلس دے اندر گلاں کر دینے لوکی خوش ہویا کر دینے۔ ایک دن میرے آقا فرمان دینے جلیبیب شادی نہیں کرانی انہوں دے ذرا نین نقش موٹے موٹے سن نین نقش یہ اللہ دی تخلیق ہے اللہ جہو جا چاہے بڑھائے اللہ اکبر۔ حضرات ذرا ہن بات توجہ فرما دے جایا جے حضرت جلیبیب کہندے نے آقا سونیا نہ میرے کول مال نہ دولت جویں اسی پنجابی چ نہ عقل نہ شکل نہ مال سانو کنے رشتہ دینا جے۔ فرمایا یار تو دستے صحیح شادی کرا لے گا کر لینے انتظام اللہ اکبر۔ حضرت جلیبیب رضی اللہ تعالیٰ عنہ نے ہاں کر دیتی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز پڑھائی تے میرے پیغمبر نے ایک انصاری صحابی نو بلایا توجہ فرما دے جایا جے آج تواڈے سامنے ایک نویں میں گل کرن لگا صحابہ دی محبت دی توجہ کرے جے نویں جے تواڈے واسطے نویں جے علماء دی گل نہیں علماء تے پڑھدے ہی رہندے نے۔ جتنے انصار صحابہ سن سارے انصار جدوں انہاں دی کسے دی بھی بیٹی جوان ہوندی اونی دیر بچی دی شادی نہیں سن کردے جب تک نبی پاک دی طرفوں ہاں نہ دا جواب نہیں سی آ جاتا۔ یعنی ہر انصاری صحابی دی خواہش ہوندی سی کاش میری تھی جوان ہوئی ہے نبی پاک نو اپنی زوجیت اندر لے لیں۔ پھر گلاں جدو پتہ چلنا نا نبی پاک نو حاجت نہیں پھر صحابہ انصار اپنی بیٹی اگے ویاندے سن۔ یہ مسند احمد دے لفظ ہے وَقَانَتِ الْأَنْصَارُ اِذَا كَانَ لِأَحَدِهِمْ أَيٍّ لم يزوجها حتى يعلم هل النبي صلى الله عليه وسلم فيها حاجة أم لا۔ نبی پاک علیہ السلام دے انصار صحابہ جدوں انہاں دی کو بچی جوان ہو جاندی اونی دیر دا نکاح کر دینی سن جنی دیر تک نبی پاک دی طرفوں ہانا دا جواب نہ آ جاندا۔ یعنی دسنا چاہنا انی محبت نبی پاک نہ کر دے سن۔ نبی پاک نے کنساری نو بلایا اپنی بیٹی دا رشتہ دے دے حضور میرے نصیب جاگ گئے۔ فرمایا نہیں میں اپنے واسطے نہیں مانگ رہا میں جلیبیب واسطے مانگ رہا۔ اللہ دے رسول جی اجازت دے وہ میں بچی دی والدہ نال گل کر لواں۔ گھر جاندے نے جا کے بچی دی والدہ نال گل شروع کر لئیے ادھر بچی بھی پیش ہوندی ہے تے والدہ بچی دی کہندی ہے لو پلا آ کیڑی گل ہے او جلیبیب موٹے موٹے نین نقشالا جنہوں پورے مدینے دے وچوں کوئی رشتہ نہیں دیندا تے انہاں اساتی او دے ول بیانی ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔
پیغمبر حضرات ذرا ہن بات تے توجہ فرما دے جایا جے آخر کر بیوی نے کہہ دیتا نبی پاک نو جا کے جواب دے آؤ اسا اودے نال بچی نہیں بھی آنی باپ چلیا جواب دین دے واسطے تے بچی نے بھی یہ گلاں سن لیاں نے ہن بچی کی کہندی ہے قالت الجاریۃ من خطبنی الیکم میرا رشتہ تواڈے کول کون مانگ رہا ہے اے نبی پاک علیہ السلام اچھا فقالت اتردون علی رسول اللہ امرہ تے پھر جدو رشتہ نبی پاک نے میرا منگیا ہے پاویں جلیبیب واسطے منگیا ہے منگیا تے نبی پاک نے مینا تے تسی وہ نبی دا حکم موڑن چلے ہو سنو وسنا میں رہنا گھر اندر میں اس طرح کرو جلدی میرا انتظام کرو تے مینو نبی پاک دے حکم تو قربان ہون دے وہ ادفعونی فإنہو لم یضیعنی مینو تیار کر کے نبی پاک دے حوالے کر دے وہ میرے پیغمبر جتھے چان میرا نکاح کرن مینو اپنے نبی تے یقین ہے میرا نبی مینو ضائع نہیں کرے گا اتھے بھی آئے گا جتھے میرا نبی صحیح سمجھے گا آخر کر بچی دا نکاح ہو گیا ادھر حضرت جلیبیب رضی اللہ تعالیٰ عنہ اے بھی جنگ دی اندر اچانک جنگ دی اعلان ہو جاندہ ہے حضرت جلیبیب جنگ اندر شہید ہو جاندے نے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم جنگ بندی تو بات فرمایا قط زخمیاں تے شہداء دی تلاش کرو آخر تلاش کی جاندی ہے فرمایا پھر کرو جی فلانا فلانا شہید ہے فرمایا پھر کرو تیجی مرتبہ نبی پاک علیہ السلام نے آرڈر دیتا ہے تلاش کیتا جاندہ ہے حضرت جلیبیب بھی شہید ہو گئے نے انہاں نے 7 کافرانوں قتل کیتا ہے 8ویں نمبر تے شہادت پا لئیے میرے پیغمبر اسلام نے فرمایا اے دی قبر کھودو اور بھی میتاں شہداء دیاں پیاں نے لیکن اے جڑا عام لوکاں دیاں نظران دے اندر اینا مقبول نہیں سی اللہ تو دے نبی دیاں نظران دے کنا مقبول ہے میرے پیغمبر نے او دی میت نو اپنیاں کلائیاں تے چکی رکھیا چار پئیو تھے کوئی نہیں چکی رکھیا کلائیاں تے جنی در قبر تیار ہوندی رہی ہے نبی پاک نے کلائیاں تے چکی رکھیا میت نو پھر میرے پیغمبر نے آپ دفن کیتا میرے پیغمبر فرماندے نے انہو منی وانا منہو اے جلیبیب میرے چوئے میں اے دے چوہاں یعنی جلیبیب میرا پیارا ہے میں جلیبیب دا پیارا ہوں انہیں تھے جڑی گل کر لگا اپنے مضمون دے متعلقہ روایت دے راوی سفیان کہندے نے او جڑی بی بی سی نا ان جلیبیب دی بیوہ ہو گئی فرماندے نے فما گان فلن سارے ایمن انفق ملغا جنیاں انصار دیاں لڑکیاں نے اینا ساریاں دے وچوں سب تو زیادہ خرچ کرنے والی اے بی بی سی خرچ بھی ساریاں تو بہتا کرتی سی پر رزق کے دے کلو مقدہ ہی نہیں سی کیوں نہیں سی مقدہ نبی پاک نو جدو خبر ملی سی اس بچی نے میرے فرمان دے میرے حکم تے نہ پیرا دیتا ہے تے ہم نبی پاک علیہ السلام نے دے واسطے دعا کر دیتی سی اللہ نو خیرہ عطا کر دے اللہ خیرہ عطا کر دے رب العالمین نے خیرہ عطا کر دیتیاں نے دسنا کی جانامہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اطاعت دے اندر اطاعت کہندے نے زبان دے وچوں جڑے کلمات نکلن انہاں تے عمل کرنا انہوں کہندے نے اطاعت میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سونے محبوب پیغمبر دی اطاعت جنہیں بھی کر لئی قرآن دی گل منو گے اللہ دی اطاعت حدیث دی منو گے نبی دی اطاعت جڑے اللہ دی اطاعت کرنگے انہاں بھی اللہ برکتاں دے گا جڑے نبی پاک دی اطاعت کرنگے اللہ دنیا تے بھی برکتاں دے گا قیامت نو بھی برکتاں عطا کر دے گا
اس واسطے پیاریو میں عرض کیتا ہے قرآن بھی وہی حدیث بھی وہی حدیث تو بغیر قرآن دی سمجھ نہیں آ سکتی قرآن حدیث دی تفسیر ہے قرآن ساڈا رہنما کتاب ہے رہنمائی لینا فرض ہے قرآن نو پڑھنا سمجھنا فرض ہے تے قرآن نو سمجھن دے واسطے حدیث پاک نو پڑھنا ضروری ہے تے حدیث پاک نو پڑھن واسطے مدرسے بنانا ضروری ہے تے مدرسے بنا کے انہاں نو چلانا ضروری ہے اوتھے طالب علم کلنا اپنے منڈیاں نو اوتھے کلنا پڑھن واسطے ہن 6 بولن ڈے نے سارے بولو ایک منہ تے کڈو توفیق اللہ دے گا سارے بولو جدو مدرسے بن جان تے اوتھے اپنے اپنے بچیاں نو کلنا بچیاں نو پڑھنا انہوں قسم ہے جڑا چوپ رہے رب دی قسم جے سارے بولو او منہ چو دے کڈو اللہ توفیق دے گا جدو مدرسے بن جان ایتھے پھر اپنے اپنے بچیاں نو دین پڑھن واسطے کلنا ضروری ہے جدو بچے آ جان انہاں دے استاداں دیاں تنخواہاں بجلی دا بل 3 ٹائم دا کھانا انہاں دا انتظام کرنا ساڈے واسطے ضروری ہے ہن انہیاں گلاں تساں اپنے منہوں کڈیاں نے منہوں تساں کڈیاں نے تے سیانے کہندے نے گل والے بنیا جے نگلے نہ بنیا جے بس اگلی گل دی تانوں سمجھ آ گئی ہے ساری دی رب العالمین میرے شیخ مولانا محمد اکرم مدنی صاحب حافظہ اللہ انہاں دا تمام جتنے بھی معاون اساتذہ اور مالی معاونین بالخصوص نوجوانہ دے دلاں دی تڑکن مولانا محی الدین کنگن پوری حافظہ اللہ ان جیسے تمام اساتذہ کرام علماء طلباء دیاں حفاظتہ فرمائے معاونین دی معاونت قبول فرمائے اللہ الرحمن ساڑھے جناب علامہ ڈاکٹر عبدالرزاق ساجد صاحب انہاں دیاں حفاظتہ فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین